بسم اللہ الرحمن الرحیم. زیب محمد فاروق خان سی اور رہائش ڈاٹ کام. دا رہائش ڈاٹ کام دا طرف نہ نن منگا دا خپل پختنو رونو دا پارا دا رہائش سٹی پنم بانی یو نو پروجیکٹ چکم دے دا روڑے دے. رہائش سٹی اصل کے دا مردان دا ٹول نہ بہترین لوکیشن مردان رنگ روڈ دا پاسا اور دا مردان چکم نو اڈا تقریباً 80% اگا تیار شوے دا اگے تا بالکل اپوزٹ دا واقع دے. دا رہائش سٹی مردان دا مردان دا ٹولنا بہترین رہائشی منصوبہ دا. رہائش سٹی دا با دا مردان واحد منصوبہ جی پدے کے منگ دا پری لانچنگ سیلز دا مخ کے مخ کے تقریباً 50% ترقیاتی کارونا مکمل کرے دے. پا ترقیاتی کارونا کے زمونگا روڈز پارک اسٹریٹ لائٹ سینٹر میڈیا بیوٹیفیکیشن لینڈسکیپنگ اور باؤنڈری وال دا مخ کے نام مکمل شوی دی. رہائش سٹی کے تاسو پلاٹ اغستل واڑے ڈیر پا آسان طریقہ بانے دے کہ تاسو دا پلاٹ مالک جوڑے دے شے دا 10% نہ تاسو دا بکنگ آغاز کولے شے اور دا دریو کالو آسان مہانہ قسطوں بانے تاسو دا خپل پلاٹ مالک جوڑے دے شے. کہ تاسو دا پلاٹ یا دا رہائش سٹی نا متعلق سے ڈیٹیلز نور پکار ہوئی نو ہم نن تاسو زمنگا دا رہائش سٹی نہ متعلق ڈیٹیلز دا پارا دا رہائش ڈاٹ کام پہ ہیلپ لائن والے ہم نن منگ سر رابطہ ہو گئے.